قال النبي صلى الله عليه وسلم تصدقنا يا معشر النساء فإني أريد أن أكثر أهل النار. آپ صلی اللہ علیہ وسلم فرمائے اللہ دے رستے دے صدقہ خیرات مولیتا کر اور تو بی بیو اللہ نے میں گناہ سارا کرایا ہے جنم دی پھا دے اندر عورتہ نے زیادہ سڑنے. حدیث بات بھی چاہے وعد سنن والیاں بیان سنن والیاں عورتاں حیران پریشان تھی گئیاں آکھن لگیاں وکلنا وابے میں یا رسول اللہ اللہ دے محبوب مردہ دے نسبت عورتہ نے کیوں جہنم دے اندر زیادہ سڑنے. آپ صلی اللہ علیہ وسلم فرمایا تو بڑیاں غلطیاں ان توانے ویچ تو قصرن اللعنا وتغفرن الشیر او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. اس واسطے تو سا جہنم دی بھاو دے اندر زیادہ سڑنے ہگ لوچے دے لانتا بہو کرے دیا ہی وے ناراض سہی نا تے اولاد کو آکا لکھ لانا تی بھی اے لکھ لفظ نہیں لفظ لکھ لکھ لانا تو وگڑ کے ساری بولی لکھ لانت بن گئی ہے اولاد کو لکھ لانت دا پلوتا پئی کڑھے دیے تے اللہ جہدے تے ہک واری لانت کرے سات نسلا تو نہیں اثر بیٹھے تے لکھ لانت دا پلوتا بیٹھی کڑھے دیے تو گزرن اللعنا وتغفرن الشیر ہک لوچے تے لانتا بہو کرے دیا ہی وے تے نمبر دو خاما دینا شکری بہو کرے دیا ہی وے. اس وجہ تو جہنم دی پا دے اندر عورتاں نے زیادہ سڑنے. زبان محتاط نہیں